السلام علیکم میرے پیارے دوستو، میں تہاڈا عمیر بھائی۔ میرا یوٹیوب تے چینل عمیر سیال ہے۔ آ دو دوست میرے کول موجود ہن، تشریف لائے ہن۔ آ بھائی ہن حبیب الرحمن خان صاحب، آ ہن خان ظفر خان صاحب۔ انہاں دی پیش دو دوہڑے ہن کہ تہاڈے در توں یا لجپال نبی، خالی اج تائیں ولیا ای کوئی نہیں۔ تہاڈے در توں یا لجپال نبی، خالی اج تائیں ولیا ای کوئی نہیں۔ تہاڈی لکھ دانش تاریخ لوے، وس قلم دا چلیا ای کوئی نہیں۔ آدم توں لے کے عیسیٰ تائیں تہاڈی شان نوں رلیا ای کوئی نہیں۔ اللہ پاک زمین دے ٹکڑے تے تہاڈے نال دا گھلیا ای کوئی نہیں۔ تے اللہ پاک نوں لاج غریباں دی، او وقت بڑا نزدیک ہے، جداں ٹپنا پونا ہے پل اس توں، جیہڑی وال توں ڈھیر بریک ہے۔ تے اللہ پاک دا پاک کلام دسیندا ہے، گل دانش پتھر تے لیک ہے، کسے قیمت بخشش نہ ملسی، کردار نہ ہوسن ٹھیک ہے۔ تے گلاں مکھی توں مٹھیاں کر کر کے اعتبار جمائی رکھیا نی۔ گلاں مکھی توں مٹھیاں کر کر کے اعتبار جمائی رکھیا نی۔ مینوں دانش پیار دے عرشاں توں کوڑے خواب وکھائی رکھیا نی۔ جداں ہر پاسوں میں نکل گیوں، میرے شغل بنائی رکھیا نی۔ میرے جیہڑے جیہڑے یار مخالف ہن، انہاں نوں نال رلائی رکھیا نی۔ دوستو، ایسی اور ویڈیو دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل عمیر سیال کو سبسکرائب کریں اور بیل آئیکن پر پریس کریں تاکہ جو ہماری نیو ویڈیو، ان کی نوٹیفکیشن آپ تک پہنچتی رہے۔ شکریہ۔